جی سجنو، لوک کہانی دا سلسلہ اسیں شروع کیتا، تہانوں یاد ہوسی۔ اس توں بعد کسے وجہ توں اوہ سلسلہ منقطع ہو گیا۔ ہن دوبارہ لوک کہانی دا سلسلہ شروع کردے پئے آں، تہاڈے واسطے بڑی فرمائشاں اس دیاں۔ اج دی کہانی میر مل دا کھرول تے وہاب کاٹھیا۔ کہانی میرے مرشد دی کتاب تسی ویکھ رہے ہو، کمال کہانی دے وچوں ہے۔ میرا کم صرف پڑھ کے سنانا ہے۔ کہانی جو وی ہے، ایہہ ڈاکٹر سعید بھٹہ صاحب دی کتاب دے وچوں لئی گئی ہے۔ پڑھ کے تہانوں میں سنا دینا جی۔ میر وی مل دا ہویا ہے، امیر وی مل دا ہویا ہے، مل ماہنی دا ہویا ہے۔ ایہہ کھرل ہن جھمرے آلے۔ راوی تے بڑے بڑے راٹھ ہن، پر راوی دے سردار کھرل گنیندن۔ میر مل دا، امیر مل دا، ایہہ جوڑی بھراواں دی ہوئی ہے۔ بھرا ڈھیر ہن، پر جوڑیاں گھٹ ہن۔ جوڑی دا مطلب ایہہ ہوندا ہے کہ مردے دم تائیں اوہناں بھراواں ہک دوئے دا ساتھ نہ چھڈیا ہووے، دوویں لائق ہوون۔ ہک پاڑن آلا ہے، دوآ سیون آلا ہے۔ میر مل دا بہادراں چ ہویا ہے۔ وچ سادے وی آکھیا ایہنے، میر مل دا دھول سدیندا ہے۔ راٹھاں ایہنوں دھول دی مثال دتی ہے بھئی جتنا دھول بھار اٹھیندا ہے، اتنا اٹھائے۔ ایہناں دا ویر ککی آلے کاٹھیاں نال آ۔ ایہہ ویر پیڑھیاں دا۔ بندے ہک دوئے دے مریندے رہندے ہن۔ قدرت اللہ دی ایسی بنی، میر مل دا وگیا ہوندا ہے۔ اس زمانے بھکھی دا سردار ہویا ہے راجہ کنور سنگھ۔ کنور سنگھ دا بھرا ہویا ہے شمیر سنگھ۔ شمیر سنگھ چڑھیا ہوندا ہے، ایدوں میر مل دا کھرول پیا ہوندا ہے۔ پتہ نہیں اوہ شرابے ہویا یا کی ویلیوں آسوں۔ اس آکھیا، کھرلا، راہ دے چھڈ۔ میر مل دے آکھیا، توں گڑھ تاں نوں لئی آوندا، جے توں وی لگ جا تے میں وی لگ جاساں۔ سکھ گالھ کڈھ دتی۔ ایہندے ہتھ چ بندوق آہی، اس دھری، سکھ ڈلاندا لگا آیا۔ سکھ مری گیا۔ اگے ککی آلے کاٹھیاں آلا ویر آ، اتوں ماجھے نال وی ویر بن گیا۔ اس دوران امیر فوت ہو گیا، میر دا بھرا۔ میر مل دے تے دھی اک آہی، دولت بی بی اوہدا ناں ہویا ہے۔ اوہ جوان ہو گئی۔ امیر تے ہکو پتر آ، صالح اوہدا ناں آ۔ اوہ وی گبھرو آ۔ کسے گل توں جیوں آپس وچ بولے، چاچا بھتریا تے لڑ پئے۔ صالح آکھیا، میں تینوں رجا لیساں۔ صالح چڑھیا، جا کے مار وہاب کاٹھے نوں میلا چا کیتوس۔ پیو میرا قصوری ہوسی، بندے تہاڈے مارن وچ اوہ مر گیا ہے، میں تہاڈا ماریا ہویا کوئی نہیں۔ چاچا میر اوہ ودا ای نے، بھاویں کوہ چھڈو، میرے نال رسائی کرو۔ مہر وہاب سمجھایا، ایہہ بڑا وکھ ہوندا ای۔ دشمن گھروں اٹھی کے آیا ہے، مارن آسان ہو گیا۔ اس رسائی چا کیتی، ایدوں ہٹ کے لگا گیا راجہ کنور سنگھ کول۔ جا کے اوہنوں وی منایوس کہ تیرے بھرا دا قاتل میرا چاچا ای، میرا تاں قصور کوئی نہیں۔ دوئی قسط جے سننی ہووے تاں فیس بک تے آ جاؤ، دوئی قسط فیس بک تے سن سکدے ہو۔ بہت شکریہ، لنک تھلے دتا ہویا جی۔